رابی آیا میرے نبی کول تے کہنے لگا کچھ دیو کچھ دیو صحابہ فرماتے نے نبی کریم خورے کیڑی موج چسا نبی پاک فرماتے نے مانگ جو مانگنا ہے کہنے لگا میں لگا جے مانگنا فرما مانگنا اخی مانگن لگا فرما مانگنا مانگنا اخی مانگن لگا فرما مانگنا صحابہ فرماتے نے سانو خیال آیا تھوڑا بھی مانگیا تو جنت مانگے گا ہی بھائی وڈیاں بارگاہ مانچو وڈیاں شہمہ مانگی دیا نے نا صحابہ فرماتے نے اساں خیال کیتا ہوں نبی پاک نے انہوں فری ہینڈ دے دیتا ہے جو مرضی مانگ تے اے جنت مانگے گا تے وہ کہنے لگا جی منو ایک اونٹ دے دیو کی دے دیو اونٹ دے دیو میرے نبی حضرت مولا علی نے فرمایا اونٹ دے دیو وہ اونٹ لے کے ٹریا تے نبی پاک فرماتے نے جا موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا صحابہ انہوں کو دے والو ہٹ کے نبی پاک والے ویکھن لگ پہ تے عرض کیتی یا رسول اللہ موسیٰ دی مائی والی کیڑی گل ہے ذرا اے بھی سناؤ حضور نے فرمایا آؤ میں تو ہنو کہانی سناواں میں بھی سناواں اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت کر کے جا رہے رستے چک دریا آیا تے اللہ کریم نے فرمایا اس دریا دے وچ حضرت یوسف دی قبر ہے قبر کھودو یوسف نو باہر نکالو نال لے کے جاؤ اتھے جا کے مصر وچ مزار بناؤ اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی قبر دسو یا اللہ کتے اللہ فرما تو ہاڈے لشکر وچ ایک مائی ہے او مائی نو پتہ یوسف دی قبر کتے ہوئے مائی کو لو پوچھو حضرت موسیٰ کلیم نے فرمایا بھائی میرے لشکر کو مائی ہے انہوں پتہ یوسف دی قبر کتے ہوئے مائی نہ لاٹھی ٹیک دی آگئی کہ اگے آکے کہہ دیئے جی منوں پتہ یوسف دی قبر کتے ہوئے آپ نے فرمایا ماں جی دسو نا اللہ نے فرمایا یوسف علیہ السلام دی میت مبارکہ نو اسا نال لے کے جانا ہے تے دسو کتے ہوئے تے مائی موسیٰ دے چہرے وال ویکھ کے کہنے لگی ایویں دس دیواں فرمایا مائی جی پھر کیویں دسنا تے مائی کہنے لگی میں نے سودا کرو مائی کہنے لگی میں ایویں دس دیں فرمایا کی مائی کہنے لگی سودا کرو فرمایا جی کہنے لگی یا نبی اللہ پھر سودا ہے کہ قیامت نو جنت جتھے تو ہاڈا محل ہوئے نا نال ہی میرا بھی کوارٹر ہوئے حضرت موسیٰ کلیم فرمان لگے مائی جی گل جنت تک ٹھیک ہے پر میں نبیاں والے مقام تے ہونا ہے تو سا امتیاں والے مقام تے تو تسی ہون میری ریس تے نہ کرو تے گل جنت تک رکھو مائی نو پتہ سی نبی دا بوا ہے تے بڑیاں بارگاہ وچ بڑیاں شہمہ مگی دیا مائی کہنے لگی نا نبی اللہ میں جنت بھی لینی ہے جنت تو آڈا ساتھ بھی لینا ہے اللہ دے نبی موسیٰ نے عرض کی دیا اللہ مائی تے من دی نہیں عرض کی دیا اللہ مائی جنت بھی مانگ دیئے جنت میرا ساتھ بھی مانگ دیئے اللہ نے فرمایا موسیٰ تو ہاں کر جنت اسائی دے